جیہڑا لگدا پیا، اتوں جیہڑا پانی جیہڑا لگاون گے۔ سپ تاں نکل ہی آیا کہ ویکھ لو۔ ہاں جی، میرے واسطے امی جان اتھے ہی جن پا دیو، میں اتھے پی لینا گا، تے باقی بھائی ہوراں کن دودھ لا جانا گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے رہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اس طرح ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور تے تمام بہن بھائی نوں اج جیہڑا اک خوشخبری دینی ہے۔ خوشخبری ایہہ ہے کہ بھائی مکی جیہڑا ساری تقریباً سکی پئی ہیگی، بس جیہڑا ہن مالک دا ہی انتظار ہے، اوہ بھائی آکھے تے جیہڑا مکی گہوائیے اور جیہڑا ویچیے۔ بڑی جیہڑا بے صبری نال ہی اسی جیہڑا انتظار کردے پئے، کیوں جے ایدوں جیہڑا کچھ پیسے جیہڑا ملن گے اور جیہڑا کوئی ادھار وغیرہ جیہڑا لیا ہویا گا، اوہ وی اتر جائے گا۔ تے اور جیہڑا کچھ دن جیہڑا اچھا خاصا جیہڑا کھا پی وی لواں گے۔ تقریباً جیہڑا اٹھویں دن ہی جیہڑا سبزی پکیندی ہیگی، تے باقی جیہڑا 7 دن تقریباً جیہڑا مرچاں وغیرہ جیہڑا بنانیاں ہوندیاں، تے لیکن جیہڑا راہ چ بندہ روٹی جیہڑا ہی کھاندا ہیگا۔ اگر ایدوں جیہڑا کوئی پیسے ملن گے تے فیر جیہڑا کوئی اچھا خاصا جیہڑا کھاواں پیواں گے۔ میں تاں جیہڑا بہت ہی خوش ہاں گا، کیونکہ مکی جیہڑا سک گئی، ایدوں جیہڑا کچھ پیسے مل جان گے تے اور تربوز جیہڑا اوہ وی بجی گئے ہن گے، اودوں جیہڑا کچھ جیہڑا چار آنے مل جاون گے۔ ہن جیہڑا امی جان ہوری کن جیہڑا اوتھے بیجدیاں ودیاں ہن گیاں، بھائی عمران اور محمد عثمان اور سارے تقریباً پہنچ گئے ہن، تے میں ہن جیہڑا جا رہیا ہاں گا۔ تے کن وغیرہ جیہڑا اوہی لانا ہیگا، باقی کچھ جیہڑا سبزیاں وغیرہ جیہڑا ہن نا، اوہی مالک نے جیہڑا لا تے دے دتیاں، تے اوہ وی وچ بیج دیساں۔ کن جیہڑا کل انہاں لیان دتا ہیگا، تے اج جیہڑا اوتھے بھائی ہور جیہڑا بیجدے پئے ہن گے۔ چل تے جیہڑا اوہ وی تہانوں بہن بھائی نوں شیئر کردا ہاں گا۔ تے اور تاں اج جیہڑا میں تاں بہت ہی جیہڑا خوش ہاں گا، کیونکہ مکی جیہڑا ساری تقریباً سکی پئی ہیگی، بالکل ہن تاں جیہڑا بھردی پئی ہیگی۔ تے باقی ہن مالک پتہ نہیں کس ٹائم آندا ہیگا، اوہ جیہڑا شہنشاہ ہن گے، کیونکہ انہاں کول تاں جیہڑا کافی سارے پیسے ہن گے، انہاں نوں کی پیسیاں دی مطلب کہ ضرورت ہیگی۔ تے سانوں تاں جیہڑا کافی ضرورت ہیگی۔ آکھدے آں ابو جان، میں نا بھئی مالک نوں آکھ جیہڑا مکی سکی پئی ہیگی، آپاں جیہڑا ہن گہوا لئیے۔ ایدوں جیہڑا واہوا سارے جیہڑا پیسے سانوں حصے دے مل جانے ہن گے اور سارے ادھار ہی جیہڑا لہہ جان گے۔ تے باقی جیہڑا دکان وغیرہ تے جیہڑے ادھار ہن گے کریانے والی تے جیہڑا مطلب کہ گھر دا راشن پانی لیا ہوگا، اوہ سارے ادھار لہہ جاون گے۔ تے باقی جیہڑا نویں سروں جیہڑا کم شروع کراں گے۔ تے باقی چاچو ہوراں دی مکی جیہڑا سکی پئی ہیگی، اوہ وی جیہڑا نالے ہی گہواون گے۔ تے باقی ہن چلنے آں تربوزاں چ، کافی جیہڑا سفر ہیگا۔ ایتھے تھوڑے بہت جیہڑا نظر تاں آ رہے ہن گے۔ ایتھے جیہڑا امی جان ہوری جیہڑا ودیاں ہن گیاں، کتے شاپر جیہڑا سفید نظر آندے پئے ہن گے۔ تے باقی آلو تے جیہڑے نے سارے ہی تقریباً سڑے جاندے ہن، ولاں جیہڑے نے ساریاں سڑیاں جاندیاں ہن، کیونکہ جیہڑے نے رات نوں ککر پوندا ہیگا تے اس دی وجہ جیہڑے نے ساریاں ولاں جیہڑے نے سڑیاں جاندیاں ہن گیاں۔ ساریاں جیہڑے نے اتوں سڑیاں پیاں ہن گیاں۔ تے باقی ایہہ وی جیہڑے نے تیار تاں ہوون والے ہن گے، کوئی تھوڑے بہتے جیہڑے نے دناں تیار ہو جاسن۔ آلو تے جیہڑے نے فری اتھوں مل جانے گے، تے مٹر جیہڑے نے اتھے بیجے ہون گے، مٹر جیہڑے نے فری ملن گے۔ باقی سبزی تے جیہڑا نا کوئی نہیں اتنا ایشو ہووے گا، تقریباً جیہڑا نا 2-3 مہینے ہی ہن جے اوکھے سوکھے جیہڑا نا کڈھ لینے آں گے۔ تے باقی فیر تے جیہڑا نا اتھوں مٹر ہی جیہڑا نا چگ لون گے اور جیہڑا نا آلو ہی اسی جیہڑا نا چگ لیساں تے سبزی جیہڑا نا گھر دی بن جائے گی۔ ماشاءاللہ مٹر تے جیہڑا نا پھل چکی کھلے ہن گے، کناں بوٹیاں نوں مینوں لگدا ہے کہ مٹر ہی جیہڑا نا لگے کھلے ہن گے۔ بالکل ہی نزدیک ہی ہن گے، گھراں دے پچھے جیہڑا نا آلو ہی بیجے ہون گے اور مٹر ہی جیہڑا نا بیجے ہون گے۔ اتنا جیہڑا نا سفر نہیں ہیگا۔ اگے تے جیہڑا نا کافی سفر تے جیہڑا نا جاندے آسے آلو جیہڑا نا چگن تے، لیکن جیہڑا نا ہن بالکل ہی نزدیک جیہڑا نا بیجے پئے نے، اتھوں جیہڑا نا چگ لون گے۔ محمد عثمان اور میں جیہڑا نا رل تے اتھوں جیہڑا نا چگ لیساں۔ باقی گھراں دے بالکل ہی جیہڑا نا پچھے ہی ہن گے۔ مٹر ہی چگاں گے۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے جیہڑا نا میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں تساں تمام بھین بھائی جیہڑا نا سپورٹ کرنی ہیگی۔ تہاڈی سپورٹ نال جیہڑا نا ساڈا ولاگ چلنا ہیگا۔ اور جیہڑا نا مطلب کہ تسی اچھے اچھے کمنٹ کردے ہو تے ساڈا جیہڑا نا دل راضی ہو جاندا اور اچھے اچھے ولاگ بناون واسطے جیہڑا نا دل کردا ہیگا بھئی تہانوں بھین بھائی جیہڑا نا اچھے اچھے ولاگ بنا کے جیہڑا نا شیئر کراں۔ تے باقی تمام بھین بھائیاں دی مہربانی ہوسی، تسی جیہڑا نا ساڈی سپورٹ کرو اگے بھین بھائی جیہڑا نا ساڈے چینل جیہڑا نا شیئر ہی کیتا کرو۔ آہ وی جیہڑا نا مٹر ہی بیجے ہون گے، تے باقی تقریباً آلو ایتھے کافی سارے بیجے ہون گے، سارے جیہڑا نا آلو ہی آن گے، جتھے جتھے جیہڑے نظر پوندی پئی آن گے، سارے ہی آلو ہی آن گے۔ تے مٹر جیہڑا نا تھوڑے بہت ہن، بس آہ اک جیہڑا نا کیارا ہیگا تے اک جیہڑا نا آہ کیارا ہیگا تے اک آہ اوہ نال جیہڑا نا فارم دے کیارا ہیگا، باقی سارے ہی آلو ہن گے۔ تے باقی ہن جیہڑا نا میں پہنچن آلا گا تربوزاں چ، اوتھے چل تے جیہڑا نا کن وغیرہ جیہڑا نا لانا ہے تے اوہ جیہڑا نا تہاڈے بھین بھائی نال شیئر کردا آ گیا۔ اور تاں میں جیہڑا نا تربوزاں چ پہنچ آیا ہاں گا، تے کل والے ولاگ جیہڑا نا سارے مطلب کہ روٹین وکھائی ہے کیویں جیہڑا نا بیجے آن گے، لیکن جیہڑا نا شاپر وغیرہ کس ٹائم جیہڑا نا چاڑھیا نے اور بیج وغیرہ جیہڑا نا کیریا نے، اس ٹائم جیہڑا نا نہیں ولاگ بنایا، کیونکہ اس ٹائم جیہڑا نا میں گھر چلا گیا ساں۔ تے باقی شاپر وغیرہ جیہڑا نا چڑھے پئے ہن گے۔ شاپر اس لیے جیہڑا نا اتے چڑھدے ہوندے نیں کیونکہ جیہڑا نا ککر دی موسم ہیگی، رات نوں ککر پوندا ہیگا تے اور ولاں جیہڑا نا نکلدیاں ہن گیاں، اوہ جیہڑا نا سڑ جاندیاں ہن گیاں۔ او عبدالرحمان بیٹھے ہوئے نیں ایتھے، کی کردا پیا گا؟ کن لاون آیا؟ آیا؟ ایہہ تے اکلا بیٹھا ہویا گا۔ اب دادی کدے گئی؟ دادی کدے؟ دادی کدے ای مکھاں؟ باقی کن وغیرہ جیہڑا نا ایتھے پیا ہویا گا۔ کن ایہہ ہوندا ہیگا، وسل ہوندے ہن گے۔ اس طرح پہلے ہوندا ہیگا تے اس توں بعد جیہڑا نا وڈے وسل بن جاندے ہن گے۔ تے باقی مرچاں جیہڑا نا اوہی پئیاں ہن گیاں، مرچاں جیہڑا نا مالک نے لیان دتیاں، مینوں تے جیہڑا نا نہیں پتہ آ گیا۔ باقی آہ پتہ نہیں کیہڑی شے ہیگی۔ ایندا جیہڑا نا مینوں نہیں پتہ ہیگا، پتہ نہیں کیہڑی شے ہیگی۔ کافی ساریاں سبزیاں تے جیہڑا نا ماشاءاللہ کافی ساریاں ہن گیاں۔ مینوں جیہڑا نا پہلے نہیں پتہ ہیگا، مینوں لگدا جیہڑا نا کن ہی ہن گے۔ تے باقی ماشاءاللہ سبزیاں تے جیہڑا نا کافی ساریاں۔ تے عبدالرحمان جیہڑا نا کن لاون آیا گا۔ ایہہ تے اکلا بیٹھا گا، توں کائی شے آ گئی تے فیر تینوں ڈر نہیں لگدا ہیگا؟ ڈر نہیں لگدا تینوں؟ آیا۔ دودھ دی نال جیہڑا نا پیا ہویا اس وقت تے شاپر اتے جیہڑا نا بیٹھا ہویا گا۔ تے باقی بھائی ہور جیہڑا نا اوتھے کن جیہڑا نا بیج رہے ہن گے۔ محمد عثمان، بھائی عمران، امی جان اور جیہڑا نا شاہین آئی ہوئی گی۔ تے گھر بعد جیہڑا نا سیم ہی آ گئی، اوہ جیہڑا نا گھر دا جیہڑا نا خیال رکھے گی۔ تے ابو جان جیہڑا نا گھر وندا ہیگا۔ ایتھوں جیہڑا نا سارا ہی لا تے جیہڑا نا بھائی ہوری چلے گئے نیں اگے۔ آہ سارا جیہڑا نا بیجیا پیا ہیگا۔ سائیڈاں تے جیہڑا نا اس طرح جیہڑا نا کھالیاں چھٹیاں ہوندیاں نیں گیاں تربوزاں دی، کیونکہ ایتھے جیہڑا نا ولاں تے جیہڑا نا آنیاں نہیں ہوندیاں نیں گیاں۔ ایتھے فیر جیہڑا نا بندہ سبزی جیہڑا نا بیج لوے، اوہ جیہڑا نا اچھی رہندی ہیگی۔ ایویں جیہڑا نا زمین خالی پئی رہونی ہوندی، اوہدے نال بندہ جیہڑا نا سبزی بیج لوے، اوہ جیہڑا نا اچھی ہوندی ہیگی۔ تے عبدالرحمان اکلا جیہڑا نا ایتھے بیٹھا ہویا ہیگا، کن دی رکھوالی کردا پیا ہیگا، کوئی چوہا وغیرہ جیہڑا نا نہ آ تے جیہڑا نا اینوں ٹک جاوے۔ ڈردا تے نہیں ہے؟ ہیلو، ڈردا تے نہیں توں؟ شیر بندہ ہیگا، نہیں ڈردا ہیگا۔ آ بھتیجا کہندا ہیگا، میرا بھتیجا، نہیں ڈردا توں، ہیں؟ اور تے عبدالرحمان جیہڑا نا کلا بیٹھا جیہڑا نا روون لگ گیا تے شاہین جیہڑا نا اوہنوں جیہڑا نا چکن گیا ہیگی۔ تے باقی امی جان ہوراں نے کافی سارا جیہڑا نا کن لا لیا ہیگا، تقریباً جیہڑا نا اک ڈیڑھ جیہڑا نا کھالی رہندی ہیگی تے اوہ جیہڑا نا لا لیندے ہیگے۔ تے ایتھے جیہڑا نا چاچو ہوری جیہڑا نا اوہ وی اپنے متیرے جیہڑا نا بیج رہے ہن گے۔ چاچو ہوراں دے کجھ جیہڑا نا بجی گئے نیں تے کجھ جیہڑا نا اج بیجدے پئے ہن گے۔ تے باقی تقریباً سارا ہی جیہڑا نا ایتھے کن لا۔ تے باقی ماشاءاللہ کن تے جیہڑا نا لگدا پیا، اتوں جیہڑا نا پانی جیہڑا نا لگاون گے۔ سپ تاں نکل ہی آیا کہ ویکھ لو۔ آ سپ۔ سوٹی کائی نہیں نے۔ سوٹی لا تے اک آ جاؤ۔ بھائی ویکھ توں، جنے توں کھڈاں ہونیاں نہیں، اودوں جنے نکل اسے۔ ہاں جی امی جان، کھوڈی جنے کافی ساری ہیگی، ایتھے جنے سپ ہو سکدا ہیگا۔ اک تاں جنے ٹبی کافی وڈی ہیگی، پرانی ہیگی۔ ہاں جی، ایتھوں جنے کردی تے رہی ہیگی، کوئی جنے نشان وغیرہ جنے ہون گے ایندے۔ ہاں جی۔ آ عبدالرحمان جنے چک لو، اوتھوں جنے مطلب کہ اودے ہی کوئی نکل نہ جاوے۔ تے مڑ امی میرے کول تے وسل ہی ہونا لگدا۔ سوٹی کول رکھو، آ نے سوٹی کیوں رکھنی اے تے مار دینا آپاں۔ ایہ پرانے وقتاں دیاں وچ آ جو کو جان دیاں کھڈاں تو نا وچوں آ نویں واری بھوئیں بنی ہے تے کھیڑیاں نکلیاں تو وچوں باہر۔ ہاں جی۔ ساریاں جیہڑیاں کھڈاں ہی ہن گیاں، آ ویکھو نا جی، ساریاں نظر آندیاں پیاں گیاں اتوں۔ عمران پت ویکھ کے نا سنبھال تے نا، ایہ مٹی ساری لماں توں کھر گئی ہے تے کھر کے نا۔ مشکل ہی بن گیا۔ ہتھی اک سوٹی ڈنڈا ہووے نا تو بندہ پھڑیا ہووے گا، لاندا رہوے۔ جاندا عثمان دا تاں دل وی وچ نہ رہ گیا، دھڑکدا پیا سارا دل وی۔ لانا تاں بڑا مشکل ہو جاندا بندے نوں، فیر ڈر بنیا رہندا ہے۔ ہاں جی۔ ایہ تے بھائی جان توں لا تے ادھر جے ادھرلی سائیڈ تے جے محمد عثمان ہور لاندے ہن گے۔ انج کر تے لاؤ، اک جنا کھڑا رہو، اک جنا لا لو، اک جنا ویہندا رہسی۔ ہاں جی۔ کوئی چیز بھائی تے نہ باہر نہ نکلے۔ ہو سکدی ہے۔ میں لاندا لاندا ہی آیا نا۔ ہاں جی۔ کوئی اتھے سامنے نکلیا بیٹھا ہے۔ ایہ تے آپاں جلدی جلدی سارے جنے رل کے لا نکلے ہووے تے بھائی تے اتھے وڑ گئے، کھوڈ ہوندی نہ ہووے۔ ہاں جی۔ اتھوں مڑ وی تاں نکل سکدا میں اس طرح دا۔ نہیں امی جان، بندیاں نوں ویکھ تے ہی تاں نکلدا تاں نہیں ہیگا، کیونکہ جنہ ڈردا ہیگا تو جنہ وچ ہی چھپ گیا ہیگا۔ ہاں جی، پرانے وقتاں دی اک تاں نا اگ لائی اینے اتوں تاں دبڑی ساڑی۔ ہاں جی۔ او تاں دی وجہ توں بھاویں انہاں دی مطلب کہ کوئی انہاں ساڑی نہ گیا سپ توں، تاں دی وجہ توں جنہ اک ہور پا لیندے ہن گے۔ تے عمران علی، ایہ پت اس طرح دا کری، ایہ پرانے وقت دا سپ ہے، ایہ جتھے لڑ جاوے کسے نوں، اسے ٹائم تے بندے دی جان نکل۔ ہاں جی۔ ویکھ تے جنہ بیجو کوئی نہیں دیا۔ اتھوں تے میں تاں اونج چھڈ دے وی آسان۔ تسی لاؤ وی نہ، تے اس پاسے آؤ وی نہ۔ او اس وجہ توں لاندے تے پئے آں، چل او نال کھالیاں بنائی اے۔ کھالی تے اک جنہ مالک ہی آکھیسی بھئی اتھے تساں نہیں بیجے ہن گے۔ زمین خالی پئی ہوئی ہے تے نال کو وسل او سارا لیا دتا کان بھئی وسل لا لو۔ ہاں جی۔ تے چلو آپاں ہی اس وجہ توں لاندے پئے آں، چلو کجھ سپاں نوں ہی آ جاسن حصے دے۔ ہاں جی، تے باقی بھائی جان او پنیری کے کے دی آئے گی؟ او پنیری ہے گی، کان ہے گا وسلاں دا۔ ہاں جی۔ نال مرچاں ہے گیاں تے گوبھی ہے گی۔ ہاں جی۔ ٹماٹر ہے گے۔ ہاں جی۔ اے انہاں چیزاں دی لیا دتی نے تے او آپاں لاندے پئے آں۔ آ کان کیہڑا ہے گا، اے باہرلیاں سائیڈاں تے لانا ہے۔ ہاں جی۔ مرچاں کیہڑیاں نوں آ شاپر دے تھلے لیساں، کیونکہ ککر پوندا ہے نا۔ ہاں جی، او سڑ نہ جاون۔ ہاں، اوندی وجہ توں او سڑ نہ جاون۔ تے ٹماٹر وی اوتھے وچ ہی، اوہنے آکھیا بھئی اوتھے وچ ہی لانے نے۔ ہاں جی۔ او مڑ فیر شاپر لا کے تے شاپر دے تھلے لیساں تے فیر شاپر اُتے فیر شٹرنگ کر دیساں۔ ہاں جی۔ تے فیر اتوں ڈھک دیساں، فیر او پانی ہالے تک ڈھیا نہیں۔ ہاں جی۔ تو میں آکھیا، آ دعا پہلے لا لویے، کان لا لویے، تو اس توں بعد جدوں پانی ڈھیہ گیا، اتوں فیر او لا دیساں پانی۔ تے اللہ کرسی کم۔ مدھے سدھے ڈگ پئے، انہاں نوں مڑ وچ سدھیاں کر لیساں۔ ہاں جی۔ سدھیاں کر لیساں تے او اللہ کرسی۔ میں تے شان علی اک پتر اے وی تہانوں گل آندی۔ ہاں جی۔ آپاں مالکاں نوں آکھ دیساں، اینا ک سن اسی نہیں لینے آں، بھئی ساڈے کول نہیں لگیا جاندا، بھئی ساڈا آدھا نقصان ہوندا۔ نہیں امی جان، انج کوئی مسئلہ نہیں ہیگا۔ او آ تے او وچ جے نہ وڑ گیا کھوڑ دے، ہن نہیں نکلدا ہیگا۔ آرام نال ویکھ تے جے نہ لا لو، کچھ نہیں ہوندا ہیگا۔ عمران علی اُتے کھڑا رہوے، چلو عمران لیندا پیا، میں تے عمران لا لے، یا میں لا لینی آں، پتر میرے ایڈے علیحدہ ہو جاندے نے۔ نہیں امی جان، کوئی مسئلہ نہیں، ایہہ نہیں نکلدا ہیگا۔ اگے او اتھے باہر بھائی عمران اُتے پچھاں آنا تے اگوں نکلیا بیٹھا ہیگا او۔ نکلیا بیٹھا ہی تے۔ ہاں جی۔ ویکھیا تے آ لاندا لاندا آیا نا۔ سپ آ کے بھائی جان نیول آ گیا؟ سپ آ گیا۔ سپ آ گیا۔ ہاں، ہیگے تے نیول وی ہیگے۔ ہاں جی۔ ایہہ تاں فی الحال سپ آئی۔ ایہہ تاں وقتاں پرانیاں دیاں ٹبیاں اگلیاں۔ ہاں جی، ایہہ جنہ بڑے خطرناک ہوندے ہن گے سپ۔ ہاں، ہن آ ویکھ گٹا اتھوں اڈیا آ، گوشت وی گٹا اڈدا پیا، اس تے وی۔ ہاں جی، ایتھے مطلب کہ کافی سارے وچ جنہ سپ ہی رہندے ہن گے۔ آ ویکھو جنہ مطلب کہ، ہاں جی، اس طرح نیول وغیرہ جنہ کافی سارے ہن گے وچ۔ ایتھے میرا خیال ہے آ سیہ دی کھڈ ہیگی۔ ہاں جی، اوندے وچ ہی وڑ گیا، اوندی کھڈ جن ہور ہونی ہیگی۔ تے ایتھے سیہ دی ہے کہ گدڑ دی، ایندے وچ ہی وڑ گیا۔ ہاں جی۔ اُتے وی آ نظر آ۔ ہاں جی، او کدوں ہور دوں آیا تے ایتھے بیٹھا آ گیا۔ آ رہی ہے، آ پراں وی ہے نا۔ ہاں جی۔ گدڑ دی ہوئے تے گدڑ تے کھا جاسی اونوں۔ ایہہ گدڑ نہیں کھاندے۔ یار اللہ کیتا تے چلو آ یار لگ گئے تے کوئی آپاں نوں یار حصے دے آ جاندے۔ ہاں جی۔ بعد ہی مزدوری کر کے ہی کمانا کھانا ہے۔ بالکل بھائی جان۔ ہاں۔ چلو ٹھیک ہے، بیجو فیر۔ ہاں، مزدوری نہ کریے تے کھاویے کتھوں؟ ہاں جی۔ اگوں تاں گھراں دے خرچے وی اتنے کو ہو گئے ہن نا، تے کائی شے پوری وی نہیں۔ ہاں جی۔ یار۔ ویکھ تے بھائی جان اتھے جن بیج لو کوئی نہیں، میں جن کھلا اتے جن ویہندا پیاں گیا۔ لیکن اتھے فاضل ہورا کوئی سوٹی لا کے رکھ لو اتھے کوئی۔ کسے ویلے آپاں پہلے پاسے وی تے لاونا وی ہے، مینوں تے بڑا ڈر لگدا پیا اس گل نوں۔ آ وی بھائی نا، بڑی مشکل نال کھالی میں بنائی ہے کہی نال۔ ہاں جی۔ آ نال نال آ کہی نال، او وی کھالی کہی نال بنائی ہے، اے وی کہی نال بنائی۔ ہاں جی، پانی وغیرہ تے کھاد تے جے نوں بھائی لگنی ہے گی، نال اک کھالی وادھو بن گئی تو جنّا فائدہ ہی ہو جانا ہے، کوئی نقصان تے نہیں ہے گا نا۔ ہاں۔ کیوں؟ میرے ہتھ رات پیڑ ہوندا۔ کچھ نہیں ہوندا، توں تھوڑا بہت لائی رکھ نال۔ ہاں جی، سب توں ہی ڈریا گیا، تاں گلوں کھلا گیا۔ کچھ نہیں ہوندا کہ شیر بننا ہی سپ دا کوئی نہیں۔ اے ستھی جے نوں توں ایں کر، کن نپ لا تے دوسرے ہتھ نال لگا لا۔ لاندا ہی میں اس وچ نہ لگدا، اس ایہو ہتھ اس تے داتری بننا لگی سو، پٹھے وڈھدا رہیا تے مٹی ساری وچ پا جاندی سی تے پیڑ۔ ہاں جی۔ تے نالے او پوٹے جے جیہڑے ہتھ ٹکے انہاں، او وی پیڑ ہوندے نے، وچ مٹی دے لگدے ہن۔ چلو کوئی نہیں، آ دوسرے ہتھ تے توں کن پھڑ لے تے اک دانا جیہڑا چھک چھک تے لگائی رکھو۔ تھک تاں بندہ جا۔ اور تے کن جیہڑا تقریباً سارا ہی لگ گیا ہیگا، تے ہن جیہڑا امی جان ہوری مرچاں وغیرہ جیہڑا او لاندیاں پیاں ہنگیاں، تے مانی جیہڑا پنیری دی گٹی چائی پھردا ہیگا۔ باقی اے سائیڈ تے جیہڑا محمد عثمان مرچاں وغیرہ جیہڑا لا تے اگاں جیہڑا چلے گئے ہنگے، تے امی جان جیہڑا ہن ہی کن لا تے ادوں جیہڑا آئی ہیگی تے او جیہڑا ہن اتھے لاندی پئی ہیگی۔ امی جان، توں کی شے بیجدی پئی؟ گوبھی؟ اچھا۔ کافی ساریاں جیہڑیاں سبزیاں آن گیاں تے ساریاں جیہڑیاں ہو گئیاں تے گھر دی جیہڑی سبزی بن جائے گی۔ تے باقی جیہڑیاں محمد عثمان ہوری ادھے جیہڑیاں بیجدے ودے ہنگے۔ سارے جنے جیہڑیاں اکے کھالی اچ جیہڑیاں بیٹھے ہون گے۔ امی جان جیہڑیاں اکا جیہڑیاں لگاندی پئی ہیگی۔ میں تھوڑا کہ جیہڑیاں ولاگ بنا لینا تے مڑ بعد جیہڑیاں میں امی جان نال جیہڑیاں مرچاں وغیرہ لانا آ گیا۔ تے بھائی عمران جیہڑا شاپر جیہڑا اتوں لاندا پیا ہیگا، کیونکہ جیہڑا شاپر دے وچ تے لاندے تے کافی جیہڑا مطلب کہ اسڑ ہونا ہیگا، تے اور جیہڑا گھابا رانی ہے شاپر دے وچ جیہڑا نہیں لگنے ہن، شاپر جیہڑا اتار دتے ہن گے تے فیر جیہڑا کس ٹائم جیہڑا سارے لگ گئے تے اور شاپر اسے طرح جیہڑا اتے چاڑھ دیساں، شاپر نے کور کر دیساں گے۔ سکی مٹی ہے تے بہت اوکھی نا لگدیاں پئیاں جیہڑیاں ہے نا۔ پانی لگا ہووے نا تے او بندہ وچ نا چوپے تے لا لیندا تے ایندے وچ مٹی دے تے نا قابو کرنی پیندی ہے نا گل۔ ہاں جی۔ تے بہت ہی جیہڑا مطلب کہ اوکھا کم ہوندا ہیگا سارا۔ اس طرح ساریاں کیاریاں جیہڑا مطلب کہ کھالیاں چ اس طرح ساری سبزی لانی ہیگی، جتنی جیہڑا پوری آ گئی ساری جیہڑا لگا لواں گے۔ تے عبدالرحمن جیہڑا اوتھے بیٹھا ہویا ہیگا، اک اوندا جیہڑا دودھ ہی ختم ہو گیا، پہلے جیہڑا روندا رہیا ہیگا، ہن تاں جیہڑا چپ کیتی کھلا۔ امی جان، آپاں چلنے آں گھر، اینوں عبدالرحمن نوں چھوڑ تے آ جانے آں تے کوئی چاہ وغیرہ جیہڑا لا تے آنے آں، جیہڑا سارے ہی تھکے بیٹھے نیں امی جان۔ چلو ٹھیک۔ اج جیہڑا دودھ دا کلو جیہڑا ودھ مل لیا، کیونکہ جیہڑا اتھے سارا کم کرنا آن تے فیر جیہڑا چاہ دوپہر نوں جیہڑا پی لیساں۔ چلو چلنے آں، مڑ عمران ہوری لا لیندے تے آپاں ہاں جی۔ چلنے آں تے فیر ٹھالے سانوں دے دے، اسی لا لینے آں۔ اونوں لے جا، مڑ او روندا پیا۔ ہاں جی، ہن بھکھ لگی کھلی آ۔ اور تے محمد عثمان نے جیہڑا لکڑاں ساریاں کٹھیاں کیتیاں ہن گیاں، گتا جیہڑا کٹھا کیتا اس تے لکڑاں تے جیہڑا آ کجھ جیہڑا مطلب کہ کلیاں بھنیاں ٹٹیاں ہن گیاں تے باقی چھڑیاں ہن گیاں۔ اتھے جیہڑا چاچو ہوراں نے چھڑیاں استعمال کیتیاں ہن، اساں جیہڑا تاراں استعمال کیتیاں ہن گیاں۔ تے اتھوں جیہڑا کوئی بھنیاں ٹٹیاں ہن جیہڑیاں چھڑیاں، محمد عثمان جیہڑا چک تے لیاندیاں ہن تے ایہہ وی جیہڑا گھر لا جساں بالاں دے جیہڑا کم آ جان گیاں۔ اور تے اسی جیہڑا گھر پہنچ آئے گے تے عبدالرحمن جیہڑا آدی امی لے چلا گیا تے امی جان جیہڑا ہتھ منہ دھوندی پئی ہیگی تے چاہ جیہڑا سہیم نے بنا تے رکھ دتی ہیگی تے امی جان جیہڑا بوتل پا دیندی تے میں جیہڑا بھائی عمران ہوراں واسطے جیہڑا لا جاندا آ گیا۔ پہلے جے نا آپ ایتھے پی لینا تے بھائی عمران ہوراں واسطے جے نا بوتل لا تے جے نا لا جاندا آ گیا۔ باقی چاہ وغیرہ جے نا سیم نے بنا تے ایتھے رکھ دتی ہے۔ اچھا، چلو امی جان، گرم ہے گی؟ ہاں جی، چلو بوتل وچ امی جان پا دیو تے میں جے نا لا جانا، کیونکہ اوہ جے نا کافی تھکے کھلے ہن گے۔ ہاں جی، بہت زیادہ اج جے نا کم کیتا ہے گا۔ ہاں جی، میرے واسطے امی جان اتھے ہی جے نا پا دیو، میں اتھے پی لینا گا، تے باقی بھائی ہوراں کن تے ادھر لا جانا گا۔ تے موٹر جے نا ہن جے چلدی پئی آ گئی، کیونکہ جے نا ٹینکی پانی جے نا ختم ہویا پیا تے ہن جے نا ٹینکی بھری جاندی تے فیر جے نا بند کر دینا گا۔ تے تتر ہی اج جے نا بھکھا ہی اسے طرح جے نا اتھے پیا ہویا گا۔ تینوں جے نا آٹا پانا، تھوڑا کو جے نا صبر کر، میں چاہ دے تے نا فیر جے نا تینوں آٹا پاندا آ گیا، ٹھیک ہے؟ دیکھدا تے ہی ہن۔ ہاں جی۔ اور تے میں نے چاہ جے نا پی لئی ہے گی، تے ہن جے نا بھائی عمران ہوراں واسطے جے نا لا جاندا آ گیا، تے امی جان جے نا کپ وغیرہ جے نا ایندے بنھ دیندی ہے کہ شاپر نہیں آ گیا، جے نا لاڑے چ جے نا بنھ لینے آ گے۔ میں اپنی جے نا جتی پا لینا گا، اتھے جے نا رکھ دتی ہے گی۔ چاہ پیتی ہے اتھے جے نا منجے تے بہہ تے۔ اجے تک امی جان کو کپ ہی نہیں بجھے ہن گے۔ بوتل دے نال امی جان بنھ دے، فیر اکے ہتھ جے نا پھڑی جاساں۔ نال بوتل نہیں امی جان، اک گنڈھ مار دو۔ ہاں جی، اس طرح فیر اکے ہتھ جے نا پھڑی جاساں تے اک ہتھ نال موٹر سائیکل چلائی جاساں۔ ایہہ آ پت گنڈھ کھل وی جانی تیری۔ ٹھلا جیا اے کپڑا۔ ہاں جی۔ ایندی کھل جانی ہے گنڈھ۔ اک امی جان گنڈھ ایندی کھولو نا پہلے۔ ہیں؟ مدثر ہی کوئی نہیں، میں اوہنوں نال لئی جاواں سوئی کے تاں۔ ایہہ تاں اس طرح کر کے سنبھال تے بدھی اے، کھل جاوے تاں۔ ایتھوں رکھ دے۔